بکر صدیق رضی اللہ تعالی جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم معراج تے گئے، عرش تے گئے، واپسی تے آ رہے ہیں، ابو بکر صدیق دے بارے واقعہ کہ جدو آپ واپس آ رہے ہیں نبی پاک تو رستے دے اندر نبی پاک نے جبرائیل نو آگیا کہ جبرائیل میں جدو دنیا تے واپس جانا دا زمین تے اترا دا میں صبح اعلان کرا دا کہ رات نو میں آسمانہ تو ہو کے آیا، میں رب نو ویکھ کے آیا، میں اللہ نال کلام ہو کے آیا تے لوگ سارے کافر نے اگے بھی میرے نال بہتان بندے جھوٹ دے انہاں کوئی میری گل مننی ہے، اے میری گل نہیں منن دے تو برادران اسلام جبرائیل امین نے آکھیا یا رسول اللہ ساری دنیا تے دوانوں کوئی سچ جھوٹا یعنی کوئی سچا آکھے یا نہ آکھے تواڈے واقعہ معراج دی کوئی تصدیق کرے یا نہ کرے لیکن جبرائیل کہہ رہا صدیق اکبر تواڈے سچ دا جھنڈا بلند کرے گا، تواڈی سچائی دا اعلان کرے گا، سارے مکے والے اگر تانوں جھوٹا آکھ دین یا رسول اللہ صدیق تواڈی سچائی دا اعلان کرے گا۔ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان آپ دی مقام تو سا بڑا سنیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے فرمایا کہ میں جب جنت دے اندر گیا میں